قیامت تک قرآن بھی چمکے گا، حافظ قرآن بھی چمکے گا، اور میں جڑا والا دس گاؤں دے اندر برملا طور اعلان کر دینا چاہنا ہاں، بغیر کسی ڈر تو، بغیر کسی خوف و خطر تو کر دینا چاہنا ہاں، قرآن دے دشمنہ کی سمجھیا، حافظ قرآن دے دشمنہ کی سمجھیا کہ چند چھوٹے چھوٹے معصوم بچے حافظ قرآن تے گرنیٹ گرا کے اسی اللہ دی زمین تو قرآن ختم کر دیاں گے یا حافظ قرآن ختم کر دیاں گے؟ نہیں نہیں نہیں، اے نہیں ہو سکدا، قرآن نال حسد کرن والے، قرآن نال بغض کرن والے اج دو دو سو بنا منزلہ بھی نگاہ تے بنا کے بیٹھے نے، مگر تورات دا حافظ اج تک نہیں بنا سکے، موبائل تے جاد کر کے بیٹھے نے، مگر انجیل دا حافظ اج تک تیار نہیں کر سکے، اور ٹیکنالوجی دے اندر ترقی تے کر کے بیٹھے نے، مگر تورات تو انجیل دا اج تک حافظ تیار کر کے نہیں دکھا سکے، گرنیڈ تے بمب تے بنا کے بیٹھے نے، مگر تورات تو انجیل دا اج تک حافظ تیار کر کے نہیں دکھا سکے، اور جاؤ قیامت دیاں کندھاں تک ٹیلا لو، زہر دا پیالہ پی لو، الٹے لٹک جاؤ، تسی سب کچھ کر سکتے ہو لیکن نہ تورات دا حافظ بنا سکتے ہو، نہ انجیل دا حافظ بنا سکتے ہو، اور آؤ میری طرف دیکھو، میرا دامن کار یہ قرآن نال پھریا ہویا ہے، میرا دامن حافظ قرآن نال دنل پھریا ہویا ہے، تسی چلاؤ کتنیاں گولیاں چلاؤ گے، تہاڈیاں گولیاں مک جان گیاں، حافظ قرآن نہیں مکن گے، تہاڈے گرنیٹ مک جان گے، حافظ قرآن نہیں مکن گے، تہاڈے بمب مک جان گے، حافظ قرآن نہیں مکن گے، تہاڈے ٹینک مک جان گے، حافظ قرآن نہیں مکن گے، یہ بازی حق کی بازی ہے، یہ بازی تم ہی ہارو گے، ہر گھر سے حافظ نکلے گا، تم کتنے حافظ مارو گے؟ قرآن دے حافظاں نو مکایا جا سکدا؟ ہاتھ چوک کے بولو، قرآن دے حافظ مک سکدے؟ قرآن بھی زندہ باد ہے، گج کے بولو، حافظ قرآن بھی زندہ